کوبرا کو اگر یار شیئر ضرور کرنا مہربانی ہوگی. کوئی صدار کتاب کے دوستا فقیر چاہ ناچیز انسان نہ سنو قصیدہ سنو. حسن حسین دے صدقے سایاں حل کر مشکل میری. حسن حسین دے صدقے سایاں حل کر مشکل میری. ہند سندھ وچ شاہباز کلندر, ہند سندھ وچ شاہباز کلندر, برسے رحمت تیری. حسن حسین دے صدقے سایاں حل کر مشکل میری. مرشد لا